لا تعداد بے شمار درود و سلام امام الانبیاء حبیب کبریا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات کرامی تھی۔ آج دا خطبہ جمعہ بسلسلہ سیرت النبی صلی اللہ علیہ وسلم، نبی علیہ السلام دے عظیم اخلاق تے عنوان تے انعقاد پذیر ہے۔ میں تواڈے سامنے رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے اخلاق حسنہ نو اور اس معاملے دے اندر آپ علیہ السلام دی تعلیمات نو بیان کرنا چاہوں۔ میرے اور تواڈے پیغمبر امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دا فرمان ذیشان ہے۔ آپ علیہ السلام نے فرمایا اکمل المؤمنین ایمانا احسنہم اخلاقا، مومنہ دے وچوں کامل ایمان والا او شخص ہے جدا اخلاق اچھے۔ اس حدیث دے اندر اللہ دے پیغمبر علیہ السلام نے ایمان دی تکمیل دا ذریعہ بنایا تے اعلی اخلاق نو اور اچھے اخلاق نو بنایا۔ اتھویں بات معلوم ہوتی ہے کہ اسلام کے اندر اعلیٰ اخلاق دی کتنی کو اہمیت ہے کہ ہر مسلمان نو بہترین اخلاق دا مالک ہونا چاہیے۔ اور یہ گفتگو اودا دوسریاں دے نال سلوک، اودا دوسریاں دے نال برتاؤ اتنا اچھا ہونا چاہیے کہ او دے اخلاق تو متاثر ہو کے لوگ او دی طرف مائل ہون۔ اے تعلیمات نے اور اے سیرت ہے امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی۔ اگر سیرت کا مطالعہ کیتا جائے یہ بات روز روشن دی طرح عیاں اور واضح ہے کہ میرے پیغمبر علیہ السلام دے اخلاق تو متاثر ہو کے بیسیوں نہیں، سینکڑوں نہیں، ہزاراں افراد نے اسلام قبول کیتا ہے تے میرے پیغمبر دے اخلاق تو متاثر ہو کے کیتا ہے۔ اور اتنا عظیم اخلاق ہے کہ اللہ ذوالجلال والاکرام نے قسمہ کھا کے میرے پیغمبر علیہ السلام دے اخلاق کو بیان فرمایا ہے۔ اور قرآن دی جڑی میں آیت پڑھی ہے نا، سورہ قلم 29 میں پارے دی ابتدائی آیات میں جو ایک آیت پڑھی ہے، اور ان آیات کا پس منظر ہے کہ میرے پیغمبر علیہ السلام کا دفاع اللہ ذوالجلال والاکرام فرما رہے ہیں، اور اس دفاع کے اندر اللہ اپنے پیغمبر کے اخلاق نو بیان کرنے واسطے
دکھا رہے ہیں. اے قرآن دی آیتاں سماعت فرمانا. اللہ فرماندے نے بسم اللہ الرحمن الرحیم نون والقلم وما یسطرون ما انت بنعمت ربک بمجنون وَإِنَّ لَكَ لَأَجْرًا غَيْرَ مَمْنُونٍ وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ. اللہ نے قسمہ کھا دیا ہے. فرمایا والقلم نون والقلم وما یسطرون. فرمایا قسم قلم دی اور جو کچھ لکھن والے قلم دے ذریعے لکھ دینے یا جو لکھیا جاندہ ہے اس لکھے ہوئے دی یا لکھن والیاں دی قسم ہے. قسمہ کھا کے رب اپنے نبی علیہ السلام دا دفاع کر رہے ہیں. کافران دیے منہ تو انت بنعمت ربک بمجنون. اے میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم ایک کافر دوانو دیوانہ دے مجنون کہندے نے. میں رب قسمہ کھا کے کہنا تسی اپنے رب دی نعمت دے نال دیوانے دے مجنون نہیں. اللہ ایدی دلیل کی ہے. فرمایا وَإِنَّ لَكَ لَأَجْرًا غَيْرَ مَمْنُونٍ. تو آٹا اجر اتنا زیادہ ہے جیڑا ختم ہی نہیں ہو سکتا. وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ. کہ تسی دیوانے دے مجنون نہیں کہ بے شک تسی بڑے عظیم اخلاق تے ہو. تو آٹا اخلاق بڑی آل ہے. تو آٹا اخلاق بڑی عظیم ہے. کیونکہ جڑے دیوانے دے مجنون ہویا کرتے ہیں انہاں دا اخلاق کوئی نہیں ہویا کرتا. دیوانے تے مجنون رائی جاندے راوچ جاندیاں لوگانوں پتھر مار دے رہے. دیوانے تے مجنون راہ جاندیاں دے کپڑے پھاڑ دیندے نے. دیوانے تے مجنون راہ جاندیاں دے آوازیں کس دے نے. دیوانے تے مجنون راہ جاندیاں نو گالیاں نکال دے نے. دیوانے تے مجنون راہ جاندیاں نو دھکے مار دے نے. پر اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم انکا لعلی خلق عظیم. تسی تے بڑے عظیم اخلاق دے مالک ہو. تسی تے بڑے اعلیٰ اخلاق دے مالک ہو. اس واسطے تسی دیوانے دے مجنون نہیں. میرے رب نے قسمہ کھا کے اپنے پیغمبر علیہ السلام دے اخلاق کا تذکرہ فرمایا ہے. آؤ میں اللہ دے نبی دی سیرت دی روشنی دے اندر آپ علیہ السلام دے اخلاق دے چند نمونے تواڈے سامنے پیش کرنا چاہنا. میرے پیغمبر علیہ السلام دا اے اعلیٰ اخلاق صرف بڑیاں لوکاں نال نہیں سی. اج ساڈا حال ہے کہ کوئی بڑے مقام والا بڑے عہدے والا کوئی بڑی شان تے رتبے والا اگر ساڈے سامنے آندا ہے تے اسی بڑے اعلیٰ اخلاق دا مظاہرہ کرنے ہیں. لیکن اگر کوئی ساڈے تو نیویں درجے والا ساڈے تو کم دولت مند ساڈے تو کمزور انسان اگر کوئی سامنے آندا ہے تے ساڈے اخلاق دے سارے شرادے بکھر جاندے نے. اسی اپنے تو ماڑیاں تے ظلم بھی کر لینے ہیں, گالیاں بھی نکال لینے ہیں, تھپڑ بھی مار لینے ہیں, زیادتیاں بھی کر لینے ہیں, مندا بھی بول لینے ہیں, انہاں دے نال برا سلوک بھی کر لینے ہیں. لیکن جے کوئی اونچے رتبے والا آئے پھر جی جی کر کے پہ بلانے ہیں اور جناب چک چک پہ اودے اگے جانے ہیں. اے ساڈے اخلاق دا حال ہے, دوہرا معیار ہے. اللہ جناب لوگاں دے سامنے ساڈا اخلاق اعلیٰ ہو جاندا ہے اور اگر اپنے تو نیویں دے سامنے آوے تے ساڈا اخلاق دا بھی بیڑا غرق ہو جاندا ہے. اے ساڈا مسلماناں دا
حال ہے، پر میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی سیرت مبارکہ ایوے آپ علیہ السلام دے سامنے اگر کوئی یتیم بھی آ جاندا میرے پیغمبر او دے نال وی اللہ اخلاق نال پیش ہوندے، میرے نبی علیہ السلام دے سامنے اگر کوئی غلام بھی آ جاندا اللہ دے نبی او دے نال وی اللہ اخلاق نال پیش ہوندے، میرے پیغمبر علیہ السلام دے سامنے اگر کوئی غریب تے ماڑا بھی آ جاندا اللہ دے نبی او دے نال وی عظیم اخلاق نال پیش ہوندے، میرے پیغمبر علیہ السلام دے سامنے اگر کوئی قیدی بھی آ جاندا اللہ دے نبی او دے نال وی اللہ اخلاق نال پیش ہوندے، میرے پیغمبر علیہ السلام دے سامنے کوئی اپنا آندا یا کوئی بیگانہ آ جاندا، کوئی مسلمان آ جاندا یا کوئی کافر آ جاندا اللہ دے نبی ہر ایک نال عظیم اخلاق نال پیش ہوندے، اللہ اخلاق نال پیش ہوندے، میرے پیغمبر نے دوہرا معیار نہیں رکھیا، اونچیاں واسطے ہور اخلاق، نیویاں واسطے ہور اخلاق، امیراں واسطے ہور اخلاق، غریباں واسطے ہور اخلاق، میرے پیغمبر نے ایک دوہرا معیار نہیں رکھیا، بلکہ میرے پیغمبر نے چھوٹے چھوٹے بچیاں دے نال بھی اعلی اخلاق نال پیش آندے نظر آندے۔ اے ہے میرے نبی دی سیرت، اے ہے میرے پیغمبر علیہ السلام دا طریقہ، اے ہے میرے نبی علیہ السلام دا اخلاق، اور ایک تو سنان دا مقصد کی ہے، صرف اس واسطے نہیں سنانا کہ واقعات تو سنائے جان تسی خوش ہو جاؤ، نہیں، اس واسطے سنانا ہے کہ جہو جا اخلاق میرے مصطفیٰ دے آسامی ہو جا بنانا، کہو انشاءاللہ بنانا ہے کہ نہیں بنانا؟ لو ہم صلاۃ عام فرمانا، میں جیڑی بات تواڈے سامنے بیان کرن لگا توجہ، جیڑی بات میں تواڈے سامنے رکھن لگا ذرا توجہ نال سماعت فرمانا، میرے پیغمبر علیہ السلام دا اخلاق کیسا ہے، اپنے نال کیسا ہے، بیگانیاں نال کیسا ہے، اونچیاں نال کیسا ہے، نیویاں نال کیسا ہے، غریباں نال کیسا ہے، ماڑیاں نال کیسا ہے، یتیماں نال کیسا ہے۔ اللہ دے پیغمبر علیہ السلام دے کول ایک عورت آ جاندی ہے، بخاری دی روایت پیش کر لگا، اللہ دے پیغمبر علیہ السلام دے کول ایک عورت آ گئی، نام ایدہ ام سلیم ہے، کہو رضی اللہ ہو، میرے نبی نے صحابہ دا نام سن کے پڑھیا کرو، رضی اللہ ہو تعالی عنہا، تے میرے پیغمبر علیہ السلام دی صحابی ہے، آگے آندی اللہ دے پیغمبر جی اے میں اپنے بیٹے نو لے کے تواڈے بلائی ہاں، بیٹے دا نام حضرت انس ہے، کہو رضی اللہ ہو تعالی عنہ، ایک چھوٹی جی عمر دا بچہ ہے، تے اللہ دے نبی جی تواڈے کو لے کے آئی ہاں، ام سلیم میں ایدہ کی کرنے ہے، فرمایا محبوب جی انہوں اپنے کول شاگرد بٹھا لو، انہوں اپنے کول بٹھا لو، اللہ دے نبی تعلیم حاصل کرے گا، تواڈے کولو قرآن سیکھے گا، اللہ دے نبی جی تواڈے کولو حدیثاں سیکھے گا، اللہ دے نبی جی تواڈے کولو اسلام سمجھے گا، تے نالے تواڈی خدمت بھی کرے گا، میں انہوں تواڈا خادم بنا کے لے آئی ہاں، انہوں اپنی خدمت واسطے اپنے کول رکھ لو، اے تواڈے کام کاج کرے گا، اللہ دے نبی پانی لے آ کے وضو تانوں کرائے گا، اے تواڈے نال باہر جانا ہوئے تواڈی پرچی تواڈا لوٹا اٹھا کے نال لے کے جائے گا، کوئی سامان منگوانا ہوئے میرے اس بچے نو خدمت دا موقع دیو، تواڈیاں خدمت آئے کرے گا، میرے واسطے بڑی سعادت ہے کہ بچہ میرا ہوئے خادم رسول اللہ دا ہوئے صلی اللہ علیہ وسلم، میرے پیغمبر علیہ السلام نے کول بٹھا لیا، اور میں تواڈے اگے ایک عرض کرنا چاہنا، تواڈے اندر چھوٹے چھوٹے بچیاں نو دکاناں تے بٹھان والے بھی موجود تاجر ہون گے، تواڈے اندر بچیاں نو کام سکھان واسطے کول بٹھان والے بھی موجود ہون گے،
تواڈے کول کارخانے فیکٹریاں دے اندر بچیاں نو بٹھا کے کام کاج سکھان والے بھی موجود ہون گے، تواڈے اندر معلمین مدرسین بھی موجود ہون گے، جنہاں کو لوگ اپنے چھوٹے چھوٹے بچیاں نو بٹھا کے جاندے نے مولانا اینو قرآن پڑھا دیو، قاری صاحب اینو قرآن پڑھا دیو، اینو حافظ بنا دیو، اینو عالم بنا دیو، اینو قرآن و سنت دی تعلیم دے دیو۔ اے سارے واسطے نمونہ ہے میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ حضرت انس رضی اللہ تعالی عنہ میرے پیغمبر علیہ السلام کو پہ جاندے نے، اللہ دے نبی علیہ السلام دے نال 10 سال دی مصاحبت رہی ہے۔ حضرت انس رضی اللہ تعالی عنہ کی 10 سال میرے نبی دیاں خدمتاں کیتیاں نے۔ حضرت انس رضی اللہ تعالی عنہ نے 10 سال میرے پیغمبر علیہ السلام دے کول گزارے نے۔ حضرت انس رضی اللہ تعالی عنہ نے تے اللہ دے نبی وہ دنیا تو رخصت ہو گئے، رب دے پیغمبر وفات پا گئے تے حضرت انس رضی اللہ تعالی عنہ میرے نبی دا اخلاق بیان کی کرتے رہے اور ماندے نے میں اللہ دے پیغمبر علیہ السلام دی خدم تو 10 سنین، میں اللہ دے نبی دی 10 سال خدمت کی دی ہے تے انس دی انہاں 10 سالاں دے اندر تساں نبی علیہ السلام نو کی ہو جیا پایا ہے۔ ظاہر بات ہے کہ بچے سن، انہاں کول غلطیاں بھی ہویاں ہون گیاں، حضرت انس بچے سن، انہاں کول کوتاہیاں بھی ہویاں ہون گیاں، حضرت انس بچے سن، انہاں کول سستیاں بھی ہویاں ہون گیاں، حضرت انس بچے سن، انہاں کول کئی کام خراب بھی ہوئے ہون گے، پر میرے پیغمبر علیہ السلام دا اخلاق کیسے؟ حضرت انس فرماندے نے ما قالنی افرقت، انہاں 10 سالاں دے اندر اللہ دے نبی نے مینوں ایک بار بھی اف نہیں آکھیا۔ گالاں کڈنا تے دور دی بات ہے، مندا بولنا تے دور دی گل ہے، مارنا پٹنا تے دور دی گل ہے، برا بھلا کہنا تے دور دی گل ہے۔ اللہ دے پیغمبر علیہ السلام نے مینوں انہاں 10 سالاں دے اندر کدی اف تک بھی نہیں آکھیا، میرے پیغمبر علیہ السلام نے کدی مینوں ماریا نہیں، اللہ دے نبی علیہ السلام نے کدی مینوں گال نہیں کڈی، اللہ دے پیغمبر علیہ السلام نے کدی مینوں مندا نہیں بولیا، اللہ دے پیغمبر علیہ السلام نے کبھی مینوں برا بھلا نہیں آکھیا۔ میرے پیغمبر علیہ السلام نمونہ نے ساری کائنات دے لوگاں واسطے، اور لوگوں میرے نبی دے اخلاق تو اپنا اخلاق سکھا، کس طرح دا اخلاق تساں بنانا ہے کہ اللہ دے نبی چھوٹیاں چھوٹیاں بچیاں نال بھی اعلیٰ اخلاق نال پیش آ۔ ساڈے ایتھے اخلاق پتہ کی ہو جائے، اگر کوئی شاگرد بچہ بہ جائے نا کسی بھی شعبے دے اندر تے ذرا کو دے کھلو غلطی ہو جائے تے پاویں کوئی کام سکھان والا استاد ہے یا کوئی قرآن تے حدیث دی تعلیم دین والا استاد ہے یا کوئی اور شے سکھان والا استاد ہے، وہ سمجھدا ہے کہ میرا حق ہے میں نو گالاں کڈاں، اینو ماں دیاں گالاں کڈاں، اے دے پیو دیاں گالاں کڈاں، میں نو ماراں پٹاں، اے دے نال ظلم زیادتی کراں، اے سمجھدا ہے میرا حق ہے۔ اے حق تیرا کتھوں ہے؟ میرے پیغمبر دی سیرت تے دس رہی ہے کہ خادماں نو کدی اف بھی نہیں آکھنا۔ میرے نبی نے کدی اپنے خادم نو اف بھی آکھیا تے اسی کی کرنے ساڈا اخلاق کی ہو جائے۔ اور میں ایک بار آج حدیث والے سامنے رکھنی ہے، میرے پیغمبر علیہ السلام نے فرمایا ہے اکمل المؤمنین ایمانا احسنهم اخلاقا، تواڈے جو کامل ایمان والا ہوے جدا اخلاق اچھا ہے، جدا اس حدیث نو تساں ذہن وچ رکھنا ہے، اے میں تانوں بھولن نہیں دینی، آج یاد کرا کے بننا ہے تاکہ دکاناں تے بیٹھ کے جدوں تسی ماریاں تے ظلم کرن لگو اے حدیث تانوں یاد آئے، تاکہ اپنی فیکٹریاں جدوں معصوماں تے تسی ظلم دے پہاڑ توڑن لگو
اے تانوں حدیث یاد آئے تاکہ معصوم بچیاں نو تسی جدو ظلم و ستم دا شکار بنا لگو، اے تانوں حدیث یاد آئے اکمل المؤمنین ایمانا احسنهم اخلاقا، جدو تسی کسی نو گالی دین لگو اے حدیث تانوں یاد آئے، جدو کسی دی عزت اچھالن لگو اے حدیث تانوں یاد آئے، جدو کسی دی پگڑی اچھالن لگو اے حدیث تانوں یاد آئے اکمل المؤمنین ایمانا احسنهم اخلاقا، کامل ایمان والا ہوے جدا اخلاق اچھا ہے۔ ہن ذرا اس حدیث نو سامنے رکھ کے اپنے ایمان دا ذرا موازنہ کر لینا، اسی کنے کو ایمان والے ہیں، کنے کو بڑے اسی مومن ہاں، لیبل اساں بڑے بڑے لگائے نے ایمان دے، پر ساڈا کردار کی ہے، ساڈا اخلاق کی ہے، ہر بندے نو پتہ ہے کہ ہو جائے اخلاق میرے مصطفیٰ علیہ السلام دا۔ آؤ وقت کی قلت ہے، میں کو دو چار باتیں سنا جاواں۔ میرے تے تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دا اخلاق آپ دے، میرے نبی دا شاگرد ہے، میرے نبی کو بیٹھا ہے، خادم ہے، خدمت کرنے واسطے بیٹھا ہے، مسلمان ہے، تے او دے نال اخلاق ہے نا میرے مصطفیٰ علیہ السلام دا۔ اور میں جڑا اخلاق تانوں دسن لگا اللہ دے نبی دا اے اخلاق دشمناں دے نال ہے، دشمناں نال میرے پیغمبر دا اخلاق کیسا ہے، جڑے میرے نبی نو گالیاں نکال دے نے انہاں نال میرے نبی دا اخلاق کیسا ہے، جڑے میرے پیغمبر نو مندا بول دے نے انہاں نال میرے نبی دا اخلاق کیسا ہے۔ اللہ دے پیغمبر علیہ السلام مسجد نبوی دے اندر تشریف فرما نے تے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ تشریف لے آئے تے اللہ دے پیغمبر علیہ السلام دے کول بیٹھ جاندے، اللہ دے نبی فرماندے نے ابو ہریرہ کی گل ہے اج تو بڑا پریشان نظر آ رہے ہیں، اج تیرا چہرہ بڑا اتریا خیر تے ہے نا، کی ہویا ہے؟ حضرت ابو ہریرہ فرماندے نے محبوب جی آج میں اپنی ماں نو دعوت دیتی ہے اسلام قبول کرن دی، میں کہ اماں جی مسلمان ہو جاؤ، اللہ دے نبی دا کلمہ پڑھ لو، تے اللہ دے نبی جی میری ماں نے اے دے جواب دے اندر مینوں بڑا مندا بولے ہے، جواب دے اندر مینوں گالیاں دتیاں نے، اگر تے گل میرے تک ہی رہندی تے کوئی گل نہیں سی، ماں سی اونے مینوں مندا بول لیا، برا بھلا کہہ لیا، کوئی گل نہیں، پر محبوب جی تکلیف اس گل دی ہوئی ہے انہیں میرے نال تانوں بھی گالیاں دتیاں نے، انہیں میرے نال تانوں بھی مندا بولے ہے، مینوں بھی گالاں کڈیاں سو تے نالے تانوں بھی گالاں کڈیاں سو کہ تو محمد دے پیچھے لگ کے اپنا دین چھڈ بیٹھا ہے، تو اپنے پیو دادے دا مذہب چھڈ بیٹھا ہے، اللہ دے نبی تانوں بھی برا بھلا کیا سو، مینوں بھی گالاں کڈیاں سو، تے اللہ دے نبی برداشت نہیں ہویا تے میں کرو نکل کے آ گیا تاکہ میرے منہ کوئی ایسی گل نہ نکل جائے جہدے نال ماں دی توہین ہو جائے، تے میرے پیغمبر علیہ السلام خاموش نے، تے حضرت ابو ہریرہ فرماندے نے محبوب جی آج ایک عرض لے کے آیا، ایک درخواست لے کے آیا، اور مایا ابو ہریرہ پوچھ کہہ کی درخواست کرنا چاہنا ہے، کہہ کی کہنا چاہنا ہے، اور ماندے نے اللہ دے نبی جی میری ماں تے تانوں مندا بول رہی ہے، میری ماں تانوں گالیاں دے رہی ہے، میری ماں تانوں غلط کہہ رہی ہے، پر سونیا تسی میری ماں دی ہدایت دی دعا فرما چھڑو، میری ماں تانوں کی کہہ رہی ہے، گالیاں دے رہی ہے، مندا بول رہی ہے، سونیا تسی میری ماں دی ہدایت دی دعا کر چھڑو، تے میرے نبی دا اخلاق ویکھ نہیں، میرے پیغمبر علیہ السلام کنے اعلیٰ اخلاق دے مالک نے، اللہ دے پیغمبر علیہ السلام نے پسو پیش نہیں کیتا، اے نہیں آکھیا نالے گالاں کڈائیاں نہیں سانوں ماں کولو، نالے آنا ہدایت دی دعا کر چھڑو، نالے برا بھلا کہہ لو آگے آئے، نالے آنا ہدایت دی دعا کر چھڑو، کمال کرنا تو ابو ہریرہ نہیں آکھیا، بلکہ میرے پیغمبر علیہ السلام نے فوراً اپنے رب نال تار جوڑ لئی ہے،
تے اللہ دے نبی دعا فرماندے نے اللہم اہد ابی ہریرہ، ہر شمال ابو ہریرہ دی ماں نو ہدایت عطا فرما دے۔ میرے نبی نے دعا فرمائی۔ حضرت ابو ہریرہ فرماندے نے میں دعا کروا کے تے نکلیا، میں کیا میں جاواں کر ویکھاں کہ میرے پیغمبر دی دعا قبول ہوئی ہے تے میری ماں دا کی اگو جناب اودے اثرات نے۔ تے جدوں میں کردے دروازے تے گیا، دروازہ بند ہے تے اندروں برتناں دے کھڑکن دی آواز آ رہی ہے۔ میں دروازے تے دستک دی تے ماں اگو بول کے آندی ہے ابو ہریرہ میں غسل پہ کرنی ہاں، ٹھہر جا، میں غسل کر کے دروازہ کھولنی ہاں۔ ماں نے دروازہ کھولیا، حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے نالے میری ماں دروازہ کھول دی ہے تے نالے آندی اشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسولہ۔ کلمہ پڑھ دیئے مسلمان ہو جاندی ہے۔ اے میرے پیغمبر دے اخلاق دا نتیجہ ہے۔ اگر میرے نبی دی گالی دے جواب دے اندر انہوں گرفتار کرواندے، انہوں قتل کروا دے، میرے نبی اگر ایک کرنا چاہتے کر سکتے سن، وقت دے حاکم سن، اللہ دے نبی سن، رب دے رسول سن، اور اللہ دے رسول نے گالیاں دے رہی ہے، میرے نبی انہوں سزا دے سکتے سن، پر میرے نبی نے اعلیٰ اخلاق دا مظاہرہ فرمایا ہے۔ جیڑے میرے نبی نو گالاں دیندے نے، میرا نبی انہاں دی ہدایت دیاں دعاواں کردا ہے۔ اے میرے نبی دا اخلاق کیڑا اعلیٰ اخلاق ہے۔ ساڈا اج مقولہ پتہ کی ہے؟ ایک دا جواب پتھر نہ دینا چاہیے۔ اگر کوئی ایک گال کڈے انہوں 10 کڈنیاں چاہیے۔ اگر کوئی ایک تھپڑ مارے جواب ہے تو انہوں 10 مارنے چاہیے۔ اے میرا تو اڈا نظریہ ہے، ساڑھے معاشرے دا نظریہ ہے۔ میرے شیر نو سوا سیر ہو کے ملنا چاہیے، پر میرے نبی دا اخلاق کیسے ہے؟ جنہ گالاں کڈیاں نے میرے نبی انہاں واسطے ہدایت دیاں دعاواں فرمائے۔ میرے پیغمبر علیہ السلام جدو مکے و تنگ آ گئے، مکے والے آپ کی بات نہ منی تے اللہ دے نبی کتھے گئے؟ طائف دے اندر۔ کتھے گئے؟ طائف وچ گئے۔ فرمایا مکے والے نہیں مندے سندے تے چلو میں طائف جا کے طائف والے نو واز کرنا، ہو سکتا ہے وہ من جان، وہ اسلام قبول کر لیں۔ اللہ دے پیغمبر علیہ السلام آئے، طائف دے سرداراں نو آ کے ملے تے انہاں نو دعوت اسلام دیتی۔ انہاں نے ایک تے اسلام دی دعوت نو ٹھکرا دیتا، دوجا کام میں کیتا خالی دعوت نو ٹھکرا دیندے تے گل اتھوں تک بھی رہندی تے چلو، لیکن انہاں ظلم دی انتہا کیتی۔ انہاں سارے شہر دے جننے کان ٹوٹے سن نا اکٹھے کر لے تے اکٹھے کر کے آندے نے تسی محمد دے پیچھے لگ جاؤ، جتے جتے محمد جاندا ہے اینوں پیچھوں پتھر دے تے برساؤ۔ میرے پیغمبر علیہ السلام طائف دی گلیاں دے اندر نے اور اللہ دے نبی دے پیچھے طائف دے گنڈے لگے نے تے میرے نبی نو پتھر مار رہے ہیں تے میرے نبی دا قصور کی ہے؟ بلا قولوا لا الہ، اے قصور سی نا۔ اور کو میرے نبی نے انہاں دا کوئی جناب نقصان کیتا سی؟ میرے نبی نے انہاں دا کوئی گھر بوا بنایا سی؟ میرے نبی نے انہاں دے کوئی جناب مال ڈنگر دا کوئی نقصان کیتا سی جڑا میرے نبی نے سلوک کر رہے سن؟ نہیں۔ کی قصور ہے؟ لا الہ، اے قصور سی میرے مصطفی۔ لوگوں در در سے ڈگنا چھڑ دیو، ایک رب دے پجاری بن جاؤ۔ اے در در سے جھکنا چھڑ دیو، ایک اللہ دے عبادت گزار بن جاؤ۔ اے دعوت صحیح میری پیغمبر علیہ السلام دی ہے دعوت۔ اس دعوت کے نتیجے دے اندر انہوں نے آخر
کان ٹوٹے کٹھے کر کے لو پیچھے لگ جاؤ محمد صلی اللہ علیہ وسلم پتھر مارو اور انہوں تار بھی جو باہر کر دیو اللہ اللہ انہیں کو پتھر مارے انہوں سالمہ نے اللہ دے پیغمبر علیہ السلام لہو لہان ہو گئے میرے پیغمبر علیہ السلام دا خون نکل کے آپ دے پیروں دے اندر آکے جتیاں جم گئیاں تلیاں دے نال اتنا خون میرے نبی علیہ السلام دا نکلیا اینے پتھر مارے میرے پیغمبر علیہ السلام نو تے اللہ دے پیغمبر علیہ السلام زخمی حالت دے اندر ڈگ دے ہوش بے ہوش دی حالت دے اندر ایک باغ دے اندر پہنچ جاندے نے اللہ دے پیغمبر علیہ السلام اوتھے کچھ دیر آرام فرماندے نے آج بھی طائف دے اندر وہ جگہ موجود ہے جس جگہ تے 1450 سال قبل وہ باغ سی جس باغ جا کے میرے پیغمبر علیہ السلام نے آرام فرمایا وہ جگہ آج بھی موجود ہے اور اتفاق ہے حسن اتفاق کہ اتنے حالے تک عمارت کوئی نہیں بنی اس جگہ کے اندر حالے تک عمارت نہیں کو بنی کھلی جگہ ہے اس جگہ کے باغ سی جس باغ رسول اللہ علیہ السلام نے آ کے آرام فرمایا کہ میرے پیغمبر زخمی حالت کے اندر میں حضرت جبرائیل علیہ السلام آ گئے علیہ السلام سونیا مینوں حکم دیو اچھا تسی اگر جاؤ اللہ تانوں لے جائے تے طائف دی وادی ویکھو جا کے دو پہاڑاں دے درمیان ساری وادی ہے ایک پہاڑ ادھر ایک ادھر درمیان سارا علاقہ طائف دا میرے پیغمبر علیہ السلام نو آندے نے جبرائیل حکم دیو اے پہاڑاں دا فرشتہ کھلوتا ہے آندے میں تمہاں پہاڑاں نو جوڑ کے انہاں نو پیس کے رکھ دیا اینا تواڈے نال اینا ظلم کیتا ہے اینا اینی زیادتی کیتی ہے حکم دیو پہاڑ ملا کے انہاں نو پیس دئیے کیوں جی میرے نبی کہہ سکتے سن مٹا دیو انہاں دا نام و نشان ختم کر دیو انہاں نو پر نہیں اللہ دے پیغمبر علیہ السلام نے سنی نہ گل فرشتے دی تے اللہ دے پیغمبر فرماندے نے نہیں میں اس حق وچ نہیں اللہ دے نبی اینا تواڈے نال اینا ظلم کیتا ہے اینی زیادتی کیتی ہے اینا ماریا فرمایا مینوں امید ہے اینا دی نسل وچوں رب او لوگ پیدا کرے گا جڑے ایمان والے ہون گے اینا دی نسل اور پھر وقت آیا جدوں طائف سارے دا سارا مسلمان ہو گیا طائف سارے دا سارا ایمان والے دا بن گیا اور میرے پیغمبر دے نال جڑے ساتھی نے نا حضرت زید رضی اللہ تعالیٰ عنہ محبوب جی انہاں ظالماں واسطے دعا کرو مت دعا کرو اللہ انہوں نے دعا کرے تے میرے پیغمبر دعا کرتے ہیں تے دعا کی کرتے ہیں اللہم اہد قومی فإنہم لا یعلمون اچھا مالیا میری اس قوم نو ہدایت دے دے انہاں مینوں پہچانے ہی نہیں انہاں پتھر مارے نے میرے نبی نے انہاں دی ہدایت دیا دعا کی دیا اوے او دائی نتیجہ کہ ہر پاسے اسلام ہی اسلام نظر ہوتا ہے جنہاں دے بڑے وڈیرے میرے نبی نو پتھر مارتے رہے انہاں دیاں نسلاں اج ایمان والی جنہاں دے بڑے وڈیرے میرے نبی تے ظلم کرتے رہے انہاں دیاں نسلاں اج ایمان والیاں نے یہ کیوں ایمان والیاں نے وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ میرے نبی دے اعلیٰ اخلاق کا مظاہرہ ہے کہ وہ میرے نبی نو پتھر مارتے ہیں میرے نبی انہاں دی ہدایت دیاں دعاواں کرتے ہیں جے نبی پاک علیہ السلام یہی کام کر دے انہاں نوں بھی مٹا دیو انہاں نوں بھی مار دیو انہاں نوں بھی پیس دیو تے پھر اج مسلمان گھٹ ہونے سن تباہی تے بربادی جو برباد ہونے والی قوماں چوکھیاں ہوئیاں سن اب دیکھو نا میرے پیغمبر علیہ السلام کا اخلاق کیسا ہے میرے نبی کا کردار کیسا ہے اللہ دے نبی مکہ المکرمہ دی اندر نے تے میرے پیغمبر علیہ السلام نو کافر کی بنا ہوندے نے
قرآن لکھے ہے میرے نبی نو جادوگر آندے نے، میرے نبی نو کاہن آندے نے، میرے پیغمبر نو مجنون تے دیوانہ آندے نے، میرے پیغمبر علیہ السلام دا نام محمد ہے، اے محمد دی بجائے میرے نبی نو مزمم آندے نے، علیہ باللہ میرے پیغمبر علیہ السلام آندے نے اے دا دماغ ہل گیا، اے دے شیاطین دا تسلط ہو گیا، اے جن چمبڑ گئے نے انہوں، اے دی بلائی منزل ہل گئی ہے، پتہ نہیں کی کوئی ظالم میرے پیغمبر علیہ السلام نو آندے نے، تے میرے نبی مکے دی اندر نے بیت اللہ رب دی عبادت کر رہے ہیں، سامنے دار الندوہ، دار الندوہ دی اندر کافران دے سردار بیٹھے ہیں، ایک عمرہ کرنے والا، ایک طواف بیت اللہ کرنے والا آیا، تے جدو بیت اللہ دے مسجد حرام دے دروازے تو اندر بڑھیا، تے سردارہ نے انہوں بلا لیا، کہنے لگے گل سن بھائی، آکھن لگا ہاں کی گل ہے، آندے نے کتھے چل رہے ہیں، آندے بیت اللہ دا طواف کرن جا رہے ہیں، آندے نے بیت اللہ دا طواف ضرور کر، پر اوتھے ایک بیٹھا ہی جادوگر جدا نام محمد ہے صلی اللہ اچھی آپ ذرا صلی اللہ علیہ وسلم، او دی گل نہ سنی، او دی بات جیڑا بندہ سن لیتا ہی او دے او دا دیوانہ ہو جاندہ ہے، او دے او دا اثر چل جاندہ ہے، او دا جادو چل جاندہ ہے، او دی گل نہ سنی، کہنے لگا کوئی گل نہیں جانتے ہو، میں دے آپ بڑا سیانا، بڑا دانا پردانا، لوگاں دے مسائل میں حل کرنا، میں طبیب ہاں، وقت دا حکیم ہاں، دم درود میں کر لینا، مینوں نہیں ہو کچھ بھی کہہ سکتا، کوئی ٹینشن نہ لگو، اے آیا بیت اللہ دا طواف کرن لگا، تے جدو میرے پیغمبر جتھے بیٹھے سننا، اتھوں کولوں لنگن لگا، تے میرے پیغمبر دے چہرے تے نظر دی پہ جاندی ہے، تے میں تے پڑھیا سیرت دیاں کتاباں جو جیڑا میرے نبی نو ایک بار تک لیندا پھر اگے جان جوگا نہیں سی لیندا، سویر کے نا آندے سنے تھے جادوگر بیٹھا تے ایتھے دے ایدے تو علاوہ اور کوئی بھی نہیں، تے جے اینو جادوگر آندے نے تے ایدی تے شکل جادوگر والی نہیں لگدی، تے ہو سکتا ہے یہ بیمار ہوئے، ہو سکتا ہے اینو کوئی شاید چمبڑ گئی ہوئے، کوئی جن بھوتے دے دے جناب مسلط ہو گیا ہوئے، تے کیوں نہ میں جو علاج معالجہ کر سکنا ہے دا علاج کر دینا ٹھیک ہو جائے، ایڈی سوری صورت والا ہے، ایڈا معاملہ ٹھیک ہو جائے، ایک گل سوچ کے تے میرے پیغمبر علیہ السلام کو بہ گیا، تے آنگا ہے تسی محمد ہو صلی اللہ علیہ وسلم، فرمایا ہاں میں محمد، اچھا میں پتہ لگا تو آٹے تے کسے شہد سایہ ہویا ہے، تو آنو کوئی باغیاں چیزاں پریشان کر دیا نے، تسی بہکیاں باتاں کر دے ہو، او بہکیاں باتاں کہڑیاں سن، آپ فرماندے سن اے لات منات عزا ابل کچھ نہیں کر سکتے، جو کرنے عرش والے رب نے کرنا، او اندے سن بہکیاں باتاں، ایک پاگل ہو گیا، اللہ یعظ باللہ معاذ، ایدہ دماغ چل گیا، اور قرآن نے بھی ذکر کیتا ہے نا، وہ اندے سن جیڑے کم مسیح 360 خداواں کو لینے ہاں، محمد آندہ وہ میرا کلہ کر رہی ہے، 360 دا کام کلہ والا کیویں کر سکتا ہے، اور سمجھ آئی مشرکین مکہ کیا تو سن جیڑے کام 360 دھلکے کرتے ہیں وہ کلہ کیویں کر سکتا ہے، اے گل نہیں ساڈی کدے چاہتی، تے میرے نبی آتے سن پاگلو اے جیڑے تسی بنائے نے اے خدا ہے ہی نہیں، خدا ہے ہی ہوئے، اور سارا کچھ کرتا ہے، ایک کچھ نہیں کر سکتے، وہ اندے سن محمد بہکیاں باتاں کرتا، اچھا ہن اے آندا ہے جے تسی آکھو کہ میں تہاڈا علاج نہ کر دیا، کوئی دم کوئی تہاڈے تے کوئی وظیفہ پڑھا، کوئی دوائی دے تاکہ تسی ٹھیک ہو جاؤ، اے ہن میرے پیغمبر دا علاج کرنے واسطے بیٹھا ہے، تے نبی پاک فرماندے نے لے میں تینوں اپنی دساں پھر مینوں کی مسئلہ ہے، میرے نال کی پرابلم ہے، آندا جی دسو، ہن میرے نبی وہ دساں لگے نے، تے میرے نبی پاک دی عادت ہے پہلا آپ خطبہ پڑھتے ہیں تے پھر اگلی گل اگلے نال کرتے ہیں، تے نبی پاک نے خطبہ پڑھنا شروع کیتا تے گل خطبے چ مک گئی، گل
خطبے اگوں گل کرن دی لوڑ ہی نہ پئی. اصل وچ انہاں نوں پتہ سی کہ خطبے چ آوندا کی ہے. سانوں تے پتہ کوئی نہیں. سانوں تے پتہ ہی کوئی نہیں خطبے چ کی لکھیا ہے, خطبے دا معنی کی ہے, خطبے دا ترجمہ کی ہے, خطبے دا مفہوم سانوں نہیں پتہ. اسی ماشاءاللہ بڈھے ہو جانے ہیں جمعے پڑھ دے اور سانوں خطبے دا ترجمہ نہیں آتا. اللہ اللہ انہاں نوں پتہ سی خطبے کی لکھیا ہے. میرے نبی نے پڑھنا شروع کیتا ان الحمد للہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من یهدہ اللہ فلا مضل له ومن یضلل فلا ہادی له واشهد ان لا اله الا الله وحده لا شريك له واشهد ان محمدا عبده ورسوله. آلے تو تک میرے پیغمبر نے پڑھے اگوں آلے پڑھنے تے اے اندر محمد صلی اللہ علیہ وسلم ذرا ٹھہر جاؤ. میرے نبی خاموش ہو گیا تے اے تھوڑا جا غور کرتا ہے, سر سٹ کے پیندا ہے, فکر کرتا ہے تے آندا اے محمد صلی اللہ علیہ وسلم میری درخواست دے وے اے جڑا کلام پڑھیا جے ایک باری پھر پڑھو. میرے پیغمبر پھر پڑھ دے میں ان الحمد للہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من یهدہ اللہ فلا مضل له ومن یضلل فلا ہادی له واشهد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک له واشهد ان محمدا عبدہ ورسولہ. اتھوں تک میرے پیغمبر علیہ السلام پہنچے. اے آمدہ محمد ذرا ٹھہر جاؤ صلی اللہ علیہ وسلم. میرے پیغمبر پھر خاموش ہو گئے. پھر آمدہ ایک بار ایک کلام پھر میں نہ پڑھ کے سناؤ. میرے پیغمبر تیسری بار پڑھنا شروع کر دینے پڑھتے ہیں جدو اس مقام دے آمدے نے اشہد ان لا الہ الا اللہ وان محمد رسول اللہ. آمدہ محمد صلی اللہ علیہ وسلم منو کل ساری سمجھ آ گئی ہے. ہاتھ تک کے کرو بیعت لو تے میں مسلمان ہونا چاہنا ہوں. کلمہ پڑھ دے اشہد ان لا الہ الا اللہ. اچھا انہیں میرے نبی نو کیا کیا دیوانہ آکھے, مجنو آکھے, جن تو ہم چمڑے تو آلے دے سایہ ہو گئے, تسی بہکیاں باتاں کر دے ہو. اس سارا کچھ تو ہم کوئی آکھے دے تسی کی کرو گے؟ اسی تے اگلے دے گھر پہ جانے. تے میرے پیغمبر نے اخلاق کتنا اعلیٰ بخایا ہے کہ وہ مسلمان ہوئے بغیر رہائی. مسلمان ہو کے نا تواش واف کر کے تے جدو باہر نکلے تے وہ کافر ویندے رہے پہ. اس جماعت جدو گیا سی اودو دے چہرے دی کیفیت ہو رہی, اور واپس آ رہے دے چہرے دی کیفیت ہو رہے آندے نے لگدا محمد دا جادو چل گیا ہے صلی اللہ علیہ وسلم. اے میرے نبی دا اخلاق. میرے پیغمبر مکے اور نکلے کنا حالات نکلے والا. اللہ دے نبی نو انہاں کنا کو ستایا ہے. 2.5 سال شیب ابی طالب وچ قید رکھے ہے, پانی روٹی بند کر چھڑیا ہے. لوگ کھجوراں دیاں گٹکاں چوس چوس کے گزارا کر رہے ہیں. ماما دے سینیاں وچوں دودھ ختم ہو گیا, بچیاں دے کھان پین واسطے شے کوئی نہیں. اس حالت دے اندر 2.5 سال میرے نبی نے اپنے خاندان تے اپنے قبیلے نال گزارے. پھر میرے نبی نے گھر کپڑا پا کے گھٹ کے تے پھا دیندیاں کوئی شاید نہ کیتیاں. میرے پیغمبر دے پیراں تھلے کنڈے نہ کھلارے.
میرے نبی دے قتل دے منصوبے بنا کے 70 یا 100 بندہ ننگیاں تلواراں لے کے میرے نبی دے گھر دے دوالے گھیرا نہ پایا. میرے نبی دے سر دی قیمت 100 سرخ اونٹ مقرر کی تھی. جیڑا محمد دا سر لے آئے گا 100 سرخ اونٹ انہوں دیتا جائے گا. کیڑا ظلم ہے جیڑا میرے نبی نے مکے والے نہیں کیتا. گالاں نہ کڈیاں، الزام تراشیاں نہ کیتیاں. میرے نبی دے منن والے تے ظلم و ستم دے پہاڑ نہ ڈھائے. اس حالت دے اندر میرے نبی مکے اور نکلے. اللہ سانو سارے مکے لے دے. اللہ مکے دی زیارت نصیب فرمائے. میرے نبی مکے اور نکلے نا تے بابا جی شمشان نے نقشہ کیجیا کیویں نکلے. مڑ مڑ پہ ویکھن نالے ہنجو نے کیریاں چک لیاں اللہ اتھوں رزق دیاں ڈیریاں قرضاں نہ قرضاں پھر زیارتاں میں تیریاں اللہ نو معلوم ہے بات تقدیر دی چوک وسن دی ڈٹھی جگاں دے پیر دی. تے بیت اللہ نو مخاطب کر کے نالے نبی پاک جا رہے ہیں. نالے بیت اللہ نو مخاطب کر کے فرماندے نے نقشہ کیجئے بابا جی نے چاندہ سی دل تھے پردہ نمازہ میں. بیت اللہ چاندہ سی دل تھے پردہ نمازہ میں لوکاں دی کنی پاندا نیک آوازہ میں رب دے اگے کردا نیک نیازہ میں پر نہیں اولاد تیری نیک خمیر دی جوگ وسر دی ڈٹھی جگان دے پیر دی. اینا حالات میرے نبی نے مکہ چھڑیا. پیچھے دشمن لگے اور جان دا خطرہ ہے. لوگ قتل کرنا چاہتے ہیں. اس حالت جو میرے نبی علیہ السلام نے مکہ چھڑیا تے میرے پیغمبر چھپ دے چھپاندے لک دے لکاندے اللہ دے نبی مدینہ المنورہ پہنچ گئے. مدینے دے اندر پہنچ کے بھی انہاں مکے والے میرے نبی نو سکھ دا سا نہیں لین دیتا. دوجا ہی سال آیا ہے انہاں بدر دے میدان جا کے میرے نبی نے لڑائی شروع کر دیتی ہے. بدر دا میدان سجیا. پھر تیسرا سال آیا ہے احد دے میدان جنگ نہ کر لئی. پھر میرے پیغمبر علیہ السلام دے مدینے دے اندر 5ویں سال انہاں نے حملہ کر دیتا. مدینہ تیس نیس کر دینا ہے. مدینے دی ایک نال اٹ بجا دینی ہے. اے میرے پیغمبر علیہ السلام دے مدینے دے اندر بھی بار بار مکے والے حملے پہ کرتے ہیں. بار بار میرے نبی نو قتل کرن دے منصوبے بناندے ہیں. بار بار میرے نبی دے یاراں نو ستاندے ہیں. بار بار میرے پیغمبر علیہ السلام دے شہر تے حملے پہ کرتے ہیں. ان حالات دے اندر سالاں دے سال گزرتے گئے حتیٰ کہ 8 سال میرے پیغمبر نو مکیوں آیا ہو گئے نے. تے رب دے پیغمبر علیہ السلام دا تیرے وے اللہ بیت اللہ میں پھر جا کے ویکھاں. ربا بیت اللہ دیاں میں پھر جا کے زیارت کراں. اللہ مینوں دوبارہ بیت اللہ دے اندر لے جا. تے میرے پیغمبر علیہ السلام نو رب فرماندا ہے سونیا تیاریاں کر لو اور بیت اللہ دے جان دا ویلا تہاڈا آ گیا ہے. 8 سال تو بعد اللہ دے نبی 10,000 دا لشکر لے کے واپس مکے آ رہے ہیں. جدوں مکے نکلے سن لکدے لکاندے چھپدے چھپاندے 3-4 افراد تے مشتمل قافلہ میرے نبی دا جدوں مکے نکلے نے. اج 8 سالاں بعد آ رہے نے تے 10,000 جاناں قربان کرن والے نال. اے 8 سالاں وچ 10,000 جان نثار والا کیویں بنے نے. انک لعلی خلق عظیم. میرے نبی دا اخلاق دیکھ کے آپ کے اخلاق تو متاثر ہو گئے. اے لوگ اسلام لے آئے. اللہ یہ تھے دشمن کافر ایک عیب لگام دی کوشش کرتے ہیں. اندے ہیں محمد تے تلوار دے زور دے لوگاں نو مسلمان کرتے رہے. کدے زور دے؟ تلوار دے زور دے مسلمان کرتے رہے. اصل وچ میرے نبی دیاں عظمتاں انہاں نو ہضم نہیں نہ ہوندیاں. اس واسطے ہوندیاں بکواسات کرتے ہیں. اور میرے پیغمبر دی سیرت مبارکہ جو
ایک مثال بھی ایسی نہیں مل سکتی کہ میرے نبی نے کسی نے تلوار دے زور سے کلمہ پڑھایا ہو، بلکہ گل ایک آ گئی ہے. میں مشہور ایک بڑا واقعہ تمہیں سنا دینا. اللہ دے نبی سفر وچ نے تے آپ نے ایک جگہ تے پڑاؤ دا ارادہ فرمایا. ایک درخت دے تھلے میرے نبی پڑاؤ کیتا تے ایک دشمن پیچھا کردا کردا اوتھے آ گیا. انہیں ویکھیا کہ باقی سارا لشکر ذرا تھوڑا جہا ہٹ کے وے تے محمد صلی اللہ آکھیا کرو یار صلی اللہ علیہ وسلم ایک کلے ہی ایک درخت دے تھلے لیٹے نے. موقع ملیا کیوں نہ میں محمد نو قتل کر دیا صلی اللہ علیہ وسلم. تے میرے نبی جو لیٹے نے نا تے تلوار میرے نبی نے درخت نہ لٹکا دیتی تے انہیں آپ دی ہی تلوار اٹھائی تے آ کے نا میرے نبی دے سامنے کھلو گیا تے آندہ محمد صلی اللہ علیہ وسلم آج تینوں میرے کولو کون بچائے گا؟ تینوں میرے کولو کون بچائے گا؟ اللہ اللہ. میرے نبی دا عقیدہ دیکھو کتنا مضبوط. آپ نے فوراً جواب دیتا اللہ. کون بچائے گا؟ اللہ کرے سانو بھی ہوگا ایمان نصیب ہو جائے کہ سارے تو کوئی مشکل آئے تو ساری زبان تو بھی نہ کدا آئے اللہ. میرے نبی نے ہوگا اللہ بچائے. اللہ کا نام میرے نبی دی زبان کو نکلیا تے کافر کم گیا. کمبیا تے ہاتھوں تلوار چھٹ گئی تے تلوار پھڑ لئی میرے نبی نے. فرماندے نے ہن تو دس تینوں میرے کول کون بچائے گا؟ تے لگا کمبن تے نالے ہاتھ جوڑن محمد مینوں معاف کر دے میرے کول غلطی ہو گئی. فرمایا جا نکل جا نس جا. میرے نبی نے جیڑا قتل کرن آیا سی اونوں بھی قتل نہیں کیتا. تو کیویں کہہ سکنا کہ نبی پاک نے تلوار دے زور تے کلمہ پڑھایا؟ میرے پیغمبر علیہ السلام اخلاق اپنا بخائے لوگ مسلمان ہوتے جا رہے ہیں. 10,000 کا لشکر نبی پاک واپس آئے. جدو مکے جو بڑھنے لگے نا تے نبی پاک دا اخلاق دیکھیا جی. آپ فرماندے نے میرے صحابہ ذرا میریاں ایک دو گلاں یاد کر لو. جی اللہ دے نبی فرمایا جڑا اگے لگ کے نس جائے انہوں قتل نہیں کرنا. ایتھے آندے نے تلوار دے زور تے کلمہ پڑھایا. فرمایا جڑا اگے لگ کے نس جائے انہوں قتل نہیں کرنا. جڑا اپنے گھر وڑ کے بوا بند کر لے انہوں بھی نہیں مارنا. جڑا ابو سفیان دے گھر داخل ہو جائے سردار مکے دا انہوں بھی کچھ نہیں آکھنا. مطلب ہے کہ صرف او دے نال لڑائی کرنی ہے جڑا تواڈے نال لڑے. جڑا تواڈے نال نہ لڑے او دے تے تلوار اٹھانی. اے میرے نبی نے مکے جو بڑھن تو پہلا حکم دیتا ہے. لشکر بڑھ گیا مکے دے اندر سارے اگو لگ کے نس گئے گھراں چ بڑھ گئے. کوئی مقابلے چ آیا ہی نہیں تے میرے پیغمبر سیدھا بیت اللہ چلے گئے. بیت اللہ کا دروازہ کھلایا سارے بوتوں تو کٹ کے میرے نبی نے پن چھڑے کروڑ دیتے تے اللہ دے نبی بیت اللہ دیاں سیڑھیاں تے کھلو جاندے نے تے آپ فرماندے نے الحمدللہ الذی صدق وعدہ ونصر عبدہ وعظم الاحزاب وحدہ. شکر اللہ دا جن نے اپنے بندے محمد کی مدد کی تھی سارے لشکر نسا دیتے اور آج سانو غلبہ عطا فرما دیتے ہیں. اللہ کا شکر ادا کیتا. اینی دیر نو جنے مکے والے گھراں چ بڑے سن او بھی سارے باہر نکل آئے تے ویکھیے بندا کی ہے پیا. اے تقریباً 2000 دی آبادی ہے. اے سارے اکٹھے ہو جاندے نے تے اللہ دے پیغمبر علیہ السلام نے مکے والیاں نو پوچھدے نے اے مکے والےو تسی اج میرے کولوں کیڑے سلوک دی امید رکھدے ہو؟ آندے نے محمد صلی اللہ علیہ وسلم انت کریم ابن کریم ابن کریم. تسی آپ بھی سخی ہو سخیاں دی اولاد ہو. تہاڈا سارا خاندان سخیاں دا ہے. اسی تہاڈے کولوں وہی امید رکھنے ہاں جو یوسف علیہ السلام دے بھراواں نے یوسف علیہ السلام کولوں امید کیتی سی. تے میرے پیغمبر علیہ السلام فرماندے نے اے مکے والےو جاؤ پھر میں وہی تہاڈے نال سلوک کرنا جو یوسف علیہ السلام نے اپنے بھراواں نال کیتا سی. انتم طلقاء لا تثریب علیکم اليوم. تسی سارے آزاد ہو. میں تہاڈا کسے دا بھی مواخذہ نہیں کراں گا.
جاؤ میں تمہیں سارے معاف کر دیتا ہے. اور میرے نبی نے تلوار تے نہیں نہ چلائی, میرے نبی نے انہوں نے بیڑیاں نہیں پہنائیاں, اللہ کے نبی نے قید نہیں کیتا, بلکہ فرمایا انتم الطلقاء, جاؤ میں تمہیں معاف کر دیتا, تسی سارے آزاد ہو, میں تمہیں کچھ نہیں آکھاں گا. تے سارے میرے نبی نے آکھیا جاؤ ٹر جاؤ میں تمہیں معاف کیتا. تے اے آندے نے ہن جانا کتے وے, کلمہ پڑھاؤ اشہد اللہ الہ الا اللہ. 2000 دا مکے دا 2000 افراد نے مکے دے سارے کلمہ پڑھ کے بیک وقت مسلمان ہو گئے. انکا لعلا خلق, اے میرے نبی دا دشمناں نال اپنے نال چھوٹے نال بڑے نال کمال اخلاق. اینے کو واقعات دے مجھنے وقت نہیں اجازت دینا, میں اور سنانا ایک واقعہ صرف اشارہ کر کے بات مقامہ میں ضرور سنانا چاہنا. میرے پیغمبر ایک جگہ تو واپس آ رہے, آج جیڑے احسان فراموش لوگ ہو نا, جنہ کا کھاندے ہو انہاں دے نقصان کرتے ہو, آج تسی بھی ذرا میرے نبی کو کچھ سکھ لو, اللہ تانوں بھی ہدایت عطا فرما چھڑے. ساڈے معاشرے دے ایک بہت بڑا نصور ہے, جنہ کا کھانے ہاں انہاں دے گھر اجاڑ اوتھے شان لاندے ہیں, ایڈے اسی ظالم. اور میرے پیغمبر علیہ السلام دا اخلاق ویکھ کیسا ہے. آپ واپس پہ آندے نے, صحابہ آندے نے محبوب جی پانی مک گیا, پانی تے ہن کی کریے, پینے میں پانی کوئی نہیں, وضو کرنا ہے, نماز پڑھنی. نبی پاک فرماتے نے 2-4 بندیاں نوں مقرر کیتا, جاؤ آلے دوالے کدھر چکر لاؤ, ویکھ کے آؤ کدھر پانی ہے. صحیح بخاری کی روایت ہے. او گئے صحابہ تے ایک بی بی نظر آ گئی, انہیں کھچر دے اوتے یا گدھے دے اوتے 2 مشکیزے لدے پانی دے تے لئی جائے. انہوں آندے نے تو ایتھے ساڈا نبی ہے تے چل ذرا اوتھے تینوں اوتھے لے کے جاوے. وہ ٹر پئی بیچاری, انہیں کیا ہولے منو ہم کی کرن گے کی آکھن گے, اور ٹر پئی. اللہ دے نبی پانی دا کھو دے کوئی نہیں لبا, اے بی بی ہے تے مشکیزے پانی دے کول نے تے اسی اینو لے لے. نبی پاک فرماتے ہیں کہ تھوڑی آتے ہی پانی, ہم یہ کل ایس بلے دی ٹوریاں پانی لے کے, کل کی مطلب 24 گھنٹے ہو گئے میں نے پانی لے کے ٹوریا, ایڈی دور پانی ہے. نبی پاک فرماتے ہیں اچھا تے اسی پھر تیرے پانی کو تھوڑا جا فائدہ اٹھا لگے ہیں, تو پریشان نہ ہوئی, تیرا پانی نہیں کٹدا. میرے پیغمبر علیہ السلام کا معجزہ, آپ نے اللہ کا ذکر فرمایا, رب کو دعا کی تھی, صحابہ نے آکھیا لے آؤ اپنے برتن. صحابہ برتن لے آندے, مشکیزے دا منہ کھولیا, سارے صحابہ نے برتن بھر لے, وضو کر لے, پی لیا, اپنے مشکیزے بھر لے تے دوبارہ مشکیزے دا منہ بند کے تے خچر تے رکھیا گیا. صحابی فرماندے نے میں نہیں سمجھ سکیا کہ پانی پہلا چوکھا سی یا ہون زیادہ ہو گیا, یعنی پانی کٹیا ہی تے سارے صحابہ نے پی بھی لیا. اے معجزہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم, قدرت ہے کہ اللہ دی, ہاتھ میرے نبی دا قدرت عرش والے رب. اور میرے نبی فرماندے نے بی بی لا تیرا پانی تے نہیں کٹیا, ہاں جی نہیں کٹیا. اور میں پھر ٹھہر جا, آپ نے اعلان فرمایا جدا پانی استعمال کیتا ہے اے دے نال تعاون کرو. کپڑا بچھا دیتا گیا, کوئی ستو لے کے آ رہا ہے, کوئی کھجورا لے کے آ رہا ہے, کوئی کپڑے لے کے آ رہا ہے, بڑی گنڈری بن گئی. بن کے نا تے میرے نبی نے مشکیزیاں دے اوتے رکھ دی تھی. اور میں بی بی اے ساڈی طرفوں ہدیہ آئی, اساں تیرا پانی نہیں کٹایا, پانی بھی لے جا تے اے بھی لے جا. بی بی ٹر گئی تے بی بی تے حیران پریشان, اے ہے کون سی, اے بنیا کی ہے, ان کے گل سمجھ کوئی نہ آئی, ٹر گئی. میرے پیغمبر علیہ السلام لشکر لے کے اوتلی چلے جدھر بی بی گئی ہے, تے اللہ دے پیغمبر علیہ السلام نے حملہ کیتا. ایتل والا پنڈ بھی فتح کر لیا, ایتل والا شہر بھی فتح کر لیا, اگلا پاسا بھی فتح کر لیا, پچھلے پنڈ بھی فتح کر لیا. تے او پنڈ تے میرے نبی حملہ ہی نہیں کرتے. پتہ کیڑے پنڈ دے, جس پنڈ دی او بی بی سی, جس پنڈ دی ہو. اور احسان فراموش ہو میرے نبی کو سیکھو, جس پنڈ دی وہ بی بی سی میرے نبی حملہ نہیں کرتے. ایک دن بی بی نا
سارے پنڈ نو کٹھیاں کر کے آندی ہے او تساں کسے گل تے غور کیتا ہے یہ کیڑی گل ہے اے اج دا مسلمان نبی آیا محمد صلی اللہ علیہ وسلم چار چفیرا نے فتح کر لیا تواڈے پنڈ دے نہیں سو حملہ کیتا آندے نے اس گل تے اسی بھی غور کر رہے ہیں کہ وجہ کی ہے ایتھے کیوں نہیں حملہ پیا کرتا آندی ہے میرے کولو اینا پانی لیا سی تے محمد احسان فراموش نہیں احسان دا بدلہ چکا رہا ہے صلی اللہ ایک گل سن کے سارا پنڈ ہی مسلمان وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ اے میرے نبی دا اخلاق ہی تے اپنی بھی چاہتی مان لے اللہ مینوں تانوں صحیح معنی وچ مسلمان بنن دی توفیق عطا الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله ایک تے اعلان ہے 2 دسمبر بروز ہفتہ اے جڑا کل ہے انشاءاللہ مغرب تو بعد بیت العتیق مسجد کے اندر وہ جڑا ماہانہ پروگرام شروع ہے وہ دے تحت انشاءاللہ کل مغرب تو بعد بیت العتیق مسجد کے اندر درس ہوئے گا میں انشاءاللہ اتنے بیان کراں گا عنوان پچھلے جو میں بیان کیتا سی زبان دی حفاظت دے کی فوائد نے کنی کو ضروری ہے تے ایس دفعہ بیان کرنا ہے کہ زبان دے نقصانات کی ہیں اگر کوئی زبان دی حفاظت نہیں کرتا تو دی کنی کو تباہی کے بربادی ہوتی ہے ایس تمہیں یہ بیان ایس کل علی طرف سے بیان کرنا ہے جڑے احباب پہنچ سکتے ہو سارے پہنچے آجے کھانے دا بھی انتظام ہوتے ہونا ساتھیاں کیتا ہوندہ ہے تے سارے احباب ہوتے پہنچو مغرب تو بعد کل انشاءاللہ بیت العتیق مسجد سکندر پورے دے اندر اوتھے درس قرآن انشاءاللہ ہوئے گا اللہ تعالیٰ جزائے خیر عطا فرمائے بیماراں واسطے دعا دی درخواست ہے سارے بیماراں دی دعا دی دعا کرو اللہ سب صحت کاملہ عاجلہ عطا فرمائے جڑے فوت ہو گئے نے انہاں واسطے دعا ہے اللہ تعالیٰ انہاں دی مغفرت فرما اللہ تمام اہل اسلام مسلمان جڑے دنیا تو ٹر گئے انہاں دی مغفرت فرما اللہ انہاں دی قبر منور فرما رب انہاں دے درجات بلند فرما اللہ جتنے بھی بیمار نے صحت کاملہ عاجلہ نصیب فرما سارے جماعتی احباب دوست بزرگ بچے جوان بڑھے اللہ سب نو اپنی رحمت نال جسمانی روحانی بیماریاں تو صحت اور تندرستی عطا فرما اللہ جڑے پریشان انہاں دی پریشانیاں دور فرما دکھیاں دے دکھ دور فرما تنگ دستیاں دور فرما اللہ مقروضاں دے قرض اپنی جناب تو ادا فرما بے اولاداں نو رب نیک اولاد نصیب فرما اللہ جنہاں نو اولاداں دتیاں دی انہاں دی اولاداں نو ماں باپ دی اکھاں دی ٹھنڈک بنا اللہ اہل اسلام مظلوم مسلمانہ دی مدد فرما اللہ فلسطینیہ دی مدد فرما کفر و اہل کفر نو نیست و نابود فرما اسلام اور مسلمانہ نو غلبہ نصیب فرما اللہ سنو معاف فرما دے سی گناہگار خطاکار تیرے بندے ربا معاف فرما ربنا تقبل منا